فیصلہ کیا دی حدیث تو ظالمہ گل گل تے نہ سان رکھے نے مدرسیاں جے لالے کڈنا لعن اللہ المحلل والمحلل له حلال کرن والا دے کروان والا دوہاں تے لعنت ہے حضرت عمر فاروق زنا دی حد قائم کر دے سن جڑا حلال کردہ کرواندا سی میرا عمر دے تے زنا دی حد قائم کردا سی میرے بھائیو جدو قرآن حدیث وال آواں گے انشاءاللہ اجرے کر بھی آباد ہو جان گے قرآن حدیث نو اپنا منشور دستور بناواں گے انشاءاللہ دنیا بھی سمر جائے گی آخرت بھی سمر جائے گی اللہ تعالی عمل دی توفیق محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا او توڑی نو چھڑ دے لسوڑ